آرام نال چا ٹر، تینوں پتہ ہے میرے پیر نوں پیڑ ہے۔ مینوں تاں پتہ ہے تیرے پیر نوں پیڑ ہے، مڑ چویندی تاں میتھوں نہ، نہیں تاں میں تینوں چا لواں۔ تے ایہدے کتے جاندی پئی ہے؟ کیوں؟ جانا سی شاپنگ کرنے، تے توں مینوں بٹھے لے آئی ہے۔ نی، میرا گھر والا ایتھے لگا ہویا کم تے۔ ہاں۔ جاندی تاں میں تیرے نال چلو پئی ہاں، کرایہ شرایہ تاں توں بھر لیسیں، لیکن میں مڑ وی اوہدے کولوں نا تھوڑا بالا خرچہ لے لواں۔ میرا وی شاید دل کر پوسی اوتھے کوئی چیز لاون واسطے۔ چلو۔ تے میں آکھیا چلو میں وی لے لیساں۔ تے توں ایہہ دس مینوں بھئی ایہہ جو پیر تیرا اتنے دیہاں دا خراب ہے، کم از کم، کم از کم اینوں توں کوئی پٹی ملہم کروا۔ یار، ریسٹ نہیں ملدا، میں آرام نہیں کردی، کوئی نہ کوئی کمے لگی رہنی ہے، تاں وی لت نوں کل میں ڈٹھی ہاں تے بلاواں پے گیا، تاں پیر میرا ہن سجا پیا۔ شروع توں آپ ہی توں بلاواں ہی آئے۔ تے بلاوے پوندے ہی ہوندے۔ گل دساں؟ ہاں۔ تینوں پتہ ہے نا، کی؟ 5 سالاں چ میں کوئی ہور سہیلی بنائی ہے؟ کوئی نہ۔ کوئی نہ نا بنائی۔ میں نہیں بنائی۔ صرف توں ہی میری سہیلی ہے تے توں ہی رہنا۔ آئی سمجھ؟ ہاں۔ پکا؟ توں چینج ہو سکدی، میں نہیں۔ تے باقی چل۔ وعدہ کر۔ او میرا گھر والا جیہڑا نا، او سامنے۔ تے پہلے وعدہ کر سہیلی والا۔ میرا تے پکا وعدہ ہے، میں تے تیرے مگر کچھ بھی کر سکدی۔ چل، او تے گھر لگا کھلا، او تے چلانے دے، چل۔ اللہ اکبر، تھک گئی ہاں میں۔ تیرے ول آئی ہاں، تیرے مگر آنا گناہ ہے؟ گناہ کوئی نہیں، توں دھپ وچ کیوں؟ او نا میری دوست نہیں سمرن، اے جاؤ آ بھوانے تیکر۔ اس مینوں آکھیا وی میرے نال آ، اس کوئی چیزاں لینیاں نوں، توں کپڑے۔ روکیا کہ نہیں جاواں؟ اک تاں اے دسنا، مینوں پتہ ہے توں کدی نہیں روکیا، تے دوآ تھوڑے جیہے پیسے تے دے جا۔ چلو کرایہ خرچہ تے میرے کول اپنا ہووے ہی تے نا، بھاویں او میرے نال وی ہے۔ ہن منشی آکھیا میں بہت مطلب ہن تیرے کول کوئی نہیں؟ مطلب تیرے کول کوئی نہیں میرے واسطے؟ یار، کتنی دیر ہے یار، بڑی اک منٹ، اک منٹ۔ یعنی کہ جس ٹائم میں تیرے کول چیز منگدی ہاں کوئی، تیرے سر دی پے جاندی ہے۔ تے میں کدی وی نہیں کر سکدا۔ کی دیندا رہندا ہے مینوں؟ واجد، خدا دا نام ہے۔ دیندا ہے ہن پیسے یا نو؟ اللہ، اے ہن 100 روپیہ میں لواں۔ اچھا، مطلب اوتھے کسے شے واسطے میرا دل کر پوے تے میں او کھا پی نہیں سکدی، ہے نا؟ اے لے، اے کولے رکھ لا، سمجھ آئی؟ میں کوئی نوں لبھدی۔ کی ہے ای؟ نادیہ، دھپ بہوں ڈاڈھی چڑھدی پئی، میں کرایہ وی بھر دیساں تیرا، توں آ جا۔ او گل نہیں، ہور گل ہوندی پئی، توں ٹر اگاں، میں آندی پئی ہاں تیرے مگر۔ عذاب تے چڑھی ہوئی ہاں۔ اگے تاں میں اوندے سامنے کوئی نہیں نا گل کیتی، او اس توں نہیں کیتی وی اوندے سامنے میں بڑی تیری عزت بنائی ہوئی ہے، پر توں عزت دے قابل کوئی نو۔ اے 100 روپے دا میں کی کراں؟ اک بندہ کرن والا۔ نہیں کیتے، اک بندہ تے میں کی کراں؟ میں تے شروع توں ہی ماں باپ دے گھر وچ وی رہ کے لاڈ ہی کیتے ہیں۔ میرے کول تاں مکدی کوئی چیز نہ۔ 100 روپے نال میں کی اپنا نک وڈھانا ہے؟ ہن جو میری سہیلی ہے، او میرے کول پچھسی وی گھر والے کتنا خرچہ دتا ہے، تے ہن میں کی آکھساں؟ کم اونوں وی نہیں۔ بھاویں اونوں وی۔ تے مڑ توں اپنا کرایہ۔ اے میری جتی ویکھ، جتی میرے دا حال ویکھ۔ میرا دل آ کہ چلو تیرے کول پیسے لیساں، اپنی اک چپل پانی والی لئی ہوساں گھر۔ میرے کول تاں ہے ہی کوئی نہ، تیرے کول تاں مڑ ہے۔ تیرے کول تاں ہے ہی کوئی نہ۔ میں تاں نہیں نہ آکھیا بھئی نہ لاؤ جتیاں تے نہ پا کپڑے۔ او رات ہی میں پائی ودا عثمان دی، اس میں۔ چلو چنگا کیتی ودا، سر نہ کھا میرا۔ دماغ خراب تو ہے بندے کیتا ہویا۔ میں آکھیا میرے نال شادی کر۔ جدوں بندہ شادی کردا ہے نا، تے رناں دیاں ہر شے ڈیمانڈاں ڈمونڈاں پوریاں کرنیاں پیندیاں۔ اچھا، کری ہس کے وکھا توں۔ ہس کے وکھا۔ میرا پچھے دل میرا کوئی نہیں ہونا، ہس اک واری۔ ہلا لا۔ کم اگاں کر لا۔ ہائے، جیڈا کاوڑدی ہے نا، جس ہس پوندی کاوڑ لے۔ اوئے ہوئے، اوتھے تاں کھلونی ہے، موٹی بتی آ۔ سر جیہڑا نا گھمدا ہوندا ہے گرمی توں۔ میری بہن، ہاں۔ بہوں سوہنے سوٹ آنے، پر اک سوٹ مینوں بڑا پسند آیا ہے۔ کیہڑا سوٹ؟ جیہڑا بلو کلر دا آ، اوندے اُتے کڑھائی کیڈی سوہنی نکلی ہے۔ 7000 دا سوٹ آئی، تے توں پسند کیتا۔ چلو درزی نوں ہن دے چھڈے نے، اللہ کرسی، سیب۔ میں تے آکھیا پرسوں، پرسوں میرے ترے سوٹ میرے گھر ہونے چاہیدے۔ اس آکھیا ٹھیک ہو گیا۔ ویسے نا، پانی ہے ٹھڈا تیرے گھر؟ میری بہن، تینوں پتا تے ہے بھئی ساڈے ول فریج کوئی نہیں۔ آہ سامنے موٹر چلدی پئی، اوندا بہوں ٹھڈا پانی آؤنا، اتھوں جا کے تینوں وی پیویندی آں تے میں وی پی لیساں۔ توں عادی ہوسیں انہاں موٹراں دے پانی دی، میں نہیں عادی۔ میں فریج دے وچوں جا کے ٹھڈے پانی دی بوتل کڈھ کے پیساں سکون نال۔ پچھلے تیرے ماں پیو وی گھر تیری ایہو حالت آ، ایتھے وی تیری ایہو حالت ہے۔ تینوں کداہیں سکھ نہیں آونا، پر مر جا اس نالوں۔ توں تاں میری سہیلی ہے، توں تاں ایہو جیہاں گلاں کم از کم نہ کر۔ مر جا اس نالوں۔ آئے ہن توں پہلے قسم دتی آ مینوں۔ دوستی دی قسم آ۔ آ تے دوستی دی قسم آ تے مڑ میں مر گئی ہاں تے مڑ توں اپنا کوئی ہور ایہو جیہا کوئی ہور بندے نال شادی کر۔ تیرے ماں پیو نوں ایہو بندہ نظر آیا جو اٹاں اٹاں تھپدا ہے۔ سمران۔ او اٹاں تھپن والے دی کیہڑی دیہاڑی ہوندی ہے؟ بس آ روٹی چلدی ہے۔ میرے گھر والے نوں جیہڑا کم لبھے نا، اوہ کر لیندا ہے تے میرا وی بہوں خیال رکھدا ہے۔ بہرحال ہن کی کر سکدی ہاں میں، میری بہن؟ ویہندی پئی ہاں، چوتھے دا سوٹ ونڈے ہوئے۔ تیرے کول سوٹ نہیں وی، کوئی ہور سوٹ پا لاں۔ ترے چار سوٹ۔ اللہ، اس گل دا رپھڑ کڈھ، تیری مہربانی۔ تروپے انہاں لائے ہوئے نہیں۔ آ وی میرے کپڑے لے جاویں، میرے کول کپڑے ڈھیر سارے پئے ہن۔ تینوں پتہ میں نہیں چینج کریندی ہاں۔ کوئی نہیں لوڑ مینوں تیرے کپڑیاں دی، اوہ شریکاں والی کیتی ہے نا۔ شریکاں والی گل نہیں کیتی میں۔ میں اونج آکھیا وی کپڑے لے لویں، تیرے کپڑے پھٹے ہوئے میں ویکھے ہے۔ بہناں والی کیتی ہے میں۔ اچھا ٹھیک ہے، ٹر پراں۔ نہیں بیٹھے، اگر نکل جاندے، سارے نکل جاندے مینوں چھڈ کے۔ توں کدھر گئی ہے؟ میں کدھر جاواں؟ میں تے گھر آندا کوئی نہ بندہ۔ میں موٹر تے گئی ہاں، اوہ تیرا قصور تو نہ آئی۔ ہلا، ای دماغ خراب ہویا کو تائی سرہاندی تے چڑھ کے بیٹھی ہے۔ ہلا، ایتھے آ جا، آ جا۔ ایتھے آ جا۔ تیری آندیاں لڑیا کر، گل نہ پچھیا کر کوئی، ٹھیک ہے نا؟ ہلا دس۔ بندے دی ایڈی سر نوں پیڑ چڑھی ہوئی ہے، تینوں اپنی لڑائی تے ہن میں پیناڈول جیب وچ لے کے وداں۔ نہیں، گھر دے کم میں ہی کرینی آں نا۔ تیرے کپڑے میں ہی دھوئی لیانی آں نا۔ اگوں تو میں تیرے بھی دھو لیساں، اپنے بھی دھو لیساں، ٹھیک ہے؟ دماغ نہ خراب کر، ٹھیک ہے نا میرا؟ سر کھپ نہیں۔ نادیہ! ایہو لڑائی رکھ۔ نادیہ کوئی نوں گھر ودا، کینوں سدینا پیا؟ او کدھر گئی؟ کدھر جاونا؟ سمرن نال گئی ہے کپڑے لون۔ اونوں آکھیا سی میں تیرے نال جانی، تینوں میں کپڑے لے دینی آں، بہوں سستے کرا کے لے دیساں۔ اے سنیہا ہوئی ہے، دلال ہے؟ مینوں کی پتا؟ اے تساں پرنا کے لیاندی تاں تہانوں پتا ہویا۔ اے ہن سزا پئی دیندی ہے۔ اے پرنا کے لیاندا تے دین پئی دیندی سانوں۔ او شودا جا کے بٹھا تے کم کریندا، اے بازاراں چ لٹا لٹا کے اورا وڑدی۔ اوئے اس کنجر نے وی میں کتنی واری آکھیا، اوئے کھلو را، اینوں ادھ چ رکھو، آ دودھ چ رکھ اینوں، اس اے ودھائی ہے۔ ہن سزا بھوگ کے اسی کی کریے؟ کیندے کیندے نال لڑیے؟ پرنا کے تاں تساں لیا دتی آ۔ اس نے تے کوئی نہیں آکھیا مینوں ایہو لے کے تے ہن اگر تائیں بالاں وی گلاں کرنیاں، تے ہن پیراں تے کھلو گیا تے کجھ اونوں وی سمجھ آوے۔ او نہیں سمجھدی۔ اونوں سمجھدی۔ میں او نادیہ نال گل نہیں کر، میں گل کرنی تو اس میں چمبڑ جانا۔ توں کر کے ویکھ تے سہی، اونوں سمجھا۔ اونوں وڈے نکے دا کوئی نہیں، گل تاں میں کر نہیں۔ پنج کم کردا ہے بٹھیاں تے، اودے روپیے جوڑ کے رکھو۔ جویں سیاݨیاں عورتاں گھر بناندیاں، انج بنا، انج لٹا، نہ سہیلیاں مگر۔ او تے ہے ہی لالچی آ، ٹر پمدی نال اوہدے وی۔ بنی بیٹھی، بنی بیٹھی تے پھس گئے جھگے۔ میں اونوں ٹکرنا سہرے والے نوں۔ ارے جا ٹکر، اتاں ہی بٹھے تے گیا ہویا۔ اوئے ہوئے، اج تے کوئی بندہ جھاڑو لگدا ہی نہیں، میرے گھر نہیں بچ جاواں۔ بہت تیری لگی۔ اوئے ہوئے، اللہ دی دیکھو، وہ روٹی بھی کھا گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاڈے ذمے جناب اک کم لایا۔ جناب، اوہدے کناں تے گل میں گھت چھڈی ہوئی ہے۔ گل تو کناں تے گھت چھڈی ہوئی، پر اے امیدواری کا ہے بھئی کم ہوسی یا نہ ہوسی؟ او میری سہیلی۔ توں امید رکھ، کم تیرا ہو جاسی۔ اک گل ہور میں تینوں دساں، خرچے ہوون تے چرچے ہوندے ہن۔ خرچہ کریسیں تے ہر شے تیرے کول۔ تے کوئی ٹینشن نہیں، کسے قسم دی کوئی مشکل نہیں۔ تے لا کے رکھ لے اس نا۔ ہاں۔ نہیں، 5-7 ہزار روپیہ۔ کوئی رولا نہیں، توں گوندل بازار چوں لایا، جتھے اس ہتھ رہنا، ہاں۔ جتی، کپڑا، نو ٹینشن۔ ہاں، دوئی واری آپے تیرے روپے دی ہوسی۔ چل ٹھیک، کوئی مشکل نہیں کسے قسم۔ میں تینوں فون کریساں، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک نہیں، میں گھر آئی تے چھٹی، اللہ دا ناں ہے، میں بہت تھکی پئی ہاں۔ ہاں۔ خراب کر چھڈیا نے۔ اتنا بولدے نے تواڑی پرو، اتنا بولدے نے، اتنا دماغ خراب کردے نے۔ اللہ معاف کرے۔ کتری کتری گل توں رس پویں۔ اچھا، ہالے میں کتری کتری گل توں رسدی ہاں۔ تے ہور؟ اے تیرے بھرجائی تے تیرا بھرا تھوڑے آن پچھوں توں وی میرے نال شروع ہو۔ میں تے کوئی نہیں لڑدا پیا، میں ایہو پیا آہنا بھئی انہاں کول کر وی لئی آ۔ انہاں اک واری کیتی ہوندی نا تے میں چپ رہواں۔ انہاں ہزار واری کیتی تے میں چپ کیتی ہے۔ ہن میرے کولوں چپ نہیں ہوندی تے نہ میں کوئی چپ کرنی ہے۔ توں میرا گھر والا ہے، اتنا تے توں میرے نال نہ بھڑکدا جتنے او بھڑک جاندے۔ اچھا خیر ہے، بندے نو تے مت دی کام کرے۔ کوئی نہیں مت، وڈے نو درختاں دیاں گلاں کردے آ، متاں شتاں توں نہیں کردے۔ میں کدی کاوڑیا تیرے؟ واجہ توں کاوڑدا نہ میرے نال۔ ہور؟ میں اک تیرے گھر وچ تیرے نال گزارا کراں، اوکھے سوکھے ٹائم which تیرے نال کھلوتی ہوواں۔ اتوں میں تے تیرے گھر دیاں گلاں وی سناں۔ ایہہ تاں فضول پئی خرچدی ہے۔ میرے کول ہے کی، تیرے کول ہے کی جیہڑا مینوں دیندا ہے تے میں خرچدی ہاں؟ او چیز ہے ہی چج دی۔ تیرے کول 150 منگیوے نا تے توں 20 دیندا ہے۔ تیرے کول 100 منگیوے، توں 50 دیندا ہے۔ جتنے وی ہوندے نا، میں سارے دے دیندے۔ زیادے بچے جیہڑے ودھے نا، میں سارے دے دیندے۔ اگے تاں سہیلی نوں کپڑے لے کے اپنے پلوں دتے ہن۔ ایہہ تاں عیاشیاں کریندی اے، ایہہ تاں جوڑدی ہی کاشا نہیں پئی گھر والی۔ میں تیرے نال لڑاں؟ فادر، ساڈ میرا صلح میں کرساں تیرے نال، پر اک شرط تے۔ ٹھیک ہے، میں کہندا، میں پتہ کیوں نہیں دینا نا؟ مینوں ڈر لگا رہندا ہے، نکے بچے کول راونا نہیں ہوندا۔ میں پتہ نہیں لے کے دتا میلے توں، دوائیاں کو، تیری ماں تو بڈھیاں لے کے دے، تو آ نہ لائی۔ مینوں لگدا کہ میرا من پسند کی راونا۔ واجد، میں نہیں کرنا۔ مینوں نہیں لگدا کہ میرے کول کھو لینا تینوں۔ میں ہاں تیرے نال لڑدا۔ میں تیرے نال بہت واجد، توں نہ گھبرے نا۔ مینوں غربت ہی کوئی نہیں۔ نہ تیرے بنا اکو دن نہیں رہا۔ میں محنت پہ جیہڑا کم آ، میں کر۔ توں نہ پریشان نہیں کر۔ میں تاں نا بھئی میں بھج جاواں کتے۔ کپڑے دے دے۔ واجد، میری گل سن۔ او تے میں سیری رہ جانا، میں سنگار ہی۔ پہلے میری گل سن لا۔ اک تاں توں کسے نہ کم دا بندہ ہے۔ دوئی گل ایہہ ہے کہ مینوں سمجھیا ہی نہیں توں۔ توں مینوں سمجھ ہی نہیں سکدا۔ صرف کی رو لیا، دھو لیا، اگلے نوں روا لیا، دوا لیا۔ بس ٹھیک ہے، مڑ اتھے دی اتھے۔ پھر میں اگے گل کیتی ہے، میں کدے ہی نہیں جاندی، لیکن فی الحال میری تیرے اگے ایہہ شرط ہے، اس شرط تے صلح تیرے نال کرساں، میری سہیلی لے کے دیوے مینوں کپڑے، میں او اوندے کولوں لینے آ۔ سمجھ آئی؟ او مرد دی غیرت کدے گئی؟ جیہدی سوانی نوں کپڑے کوئی لے کے دیوے، بھاویں بھرا ہووے، بھاویں پیو ہووے، بھاویں سہیلی ہووے، بھاویں کوئی ہووے، او مرد غیرت مند ہوندا ہے۔ تے میری او تے میری دوست خودداری وی توڑوں ہے۔ واجد، او میری دوست ہے۔ کل اس مینوں بڑی بھیڑی گل ماری ہے۔ میری دوست ہو کے اس مینوں گل ماری ہے کہ توں دادے ہو کے تینوں میں ایہو سوٹ پیندی نوں ویہندی پئی ہاں۔ میرے لتھے ہوئے کپڑے آ کے چا لا تے او پا لا۔ ہائے، میں نا سردیاں دے پائی ودے بھئی ہو جانے۔ اچھا دس، میں ادوں نال گھر بیٹھی چا لینا، توں کپڑے لینے تے لے لا تے اے۔ تینوں ادھار چاون دی کوئی ضرورت نہیں۔ توں اگے بڑا قرضے اچ ڈبیا پیا تے مزید میں نہیں چاہندی کہ توں قرضے چائی جا، چائی جا، چائی جا تے کل نوں توں بالکل ہی بیکار ہو جا، کیونکہ بیکار تے توں اگے وی ہے۔ اچھا، ہن کیویں رکھ؟ میں راضی ہو جاساں تیرے نال۔ جیہڑی گل تینوں میں کیتی ہے نا، او توں مینوں منع نہ کریں۔ میں کرنا ہے۔ میری گل۔ مڑ تیری میری صلح کدی ہو ہی نہیں سکدی۔ میں تینوں کپڑے چاہیدے نے، میں تینوں۔ میری سہیلی مینوں کپڑے آکھے، میں تینوں بازاروں نویں کپڑے لے کے دیندی ہاں، جتیاں لے کے دیندی ہاں۔ میری ذمہ واری تیری سہیلی دی نہیں۔ میں تیری ذمہ داری ہاں، پر توں اپنی ذمہ داری کدی نبھا نہیں سکدا۔ میں جانا ہے، ہن اوندے نال جاؤں ہاں، مینوں روکیں نہ پیا، اس پچھے تیری میری صلح ہوسی، نہیں تاں نہیں ہو، ساری زندگی نہیں ہو سکدی۔ اچھا، گل سن، اس کول کپڑے لے لا، اونوں آکھ ادھارے دے چا لے کے، میں مڑ اونوں پیسے دے لے۔ اچھا ٹھیک ہے، جا۔ مڑ صحیح ہو۔ پہلے میں اوپروں ہو کے آ لاں، پھر تیری میری دسائی۔ چاچا ککو، چاچا ککو۔ کی حال ہے چاچا؟ ٹھیک آ۔ چاچا، سمرن نام ہے، پہچانے نہیں؟ ویسے گھر دی حالت ویکھ، کی حالت بنائی ہوئی توں وی اپنی وی۔ کی کراں پتر؟ اکلا مکلا پیا رہندا سارا دن۔ ہوٹل توں روٹی کھانا۔ جھاڑو دل کیتا تے باہر جیہڑا رہ تے پیا رہ۔ اپنیاں تے تینوں پتہ ہے میرا وقت ہی ہوندے گزردا پیا، دھی دا تے کوئی سوچیا سہی۔ او انڈھوندے جے بندے نوں دے چھڈیے، جیہڑا کجھ نہ لے لے دے سکدا ہے۔ پانی پینا ہے؟ نہیں میرا پیو، میں پانی کو نہیں پینا۔ مساں 100-200۔ نہ، نہ میرا پیو، میں کائی شے نہیں کھاونی۔ اے دس تو، جیہڑے ساڈے آ نا وڈکے، اللہ۔ انہاں وی ساڈا کتھے کیتا ہے نا، انہاں ویکھ سوچ کے کیتا تے صحیح کیتا ہے۔ اگر ساڈے مقدر، میں وی تاں گزارا کر کے لیاندا نہیں۔ میری جیہڑی گھر دی آ، او بہت صبر والی آ۔ تے دھی دا کیہڑا قصور آ؟ دھی دا میں اپنے لو میری دھی ویکھ کے کیتا ہے۔ غریبی امیری رب دے وس اے، انسان دے وس چ ہوئے نا، تے او ایندے رشتے کرے ہی کوئی نہ۔ چھوہر او چنگا ہے، محنت مزدوری کرن والا ہے، بھکھ تے کدی نہیں نا بال دتا۔ ہر شے کان او ترسدی رہندی اے، بھئی آہ شے میرے کول ہووے، آہ شے میرے کول ہووے۔ اے نا، بس چپ کر کے نے اس کو گلا گھٹی ودی اپنے آپ دا۔ انج ودی ہوئی۔ کمی، سب توں وڈی کمی ہوندی اے روٹی دی۔ او اوہدی پوری کریندا ہے۔ کپڑے جتی اوہنوں لے کے دے چ دیندا ہے۔ چلو کدی دیر سویر ہو جاندی ہے۔ میں وی وقت گزاریا ہے۔ چھڈ انہاں گلاں۔ ہن تسی تھوڑے جیہے وڈے خاندان دے ہو، تہاڈا ماں پیو رہندا ہے، او تہانوں بھاویں روزانہ سوٹ چینج کراوے۔ او کیڑا بھٹھے تے کم کردا، چلو اس گھر وی چلاونا، اوندا کپڑا جتی وی، آیا گیا پراہنا وی، اس مینج کرنا ہے نا۔ کرنا ہے۔ تے میں تیرے نال اک گل کرنی ہے۔ گل ایہہ کرنی کہ میری سہیلی دی ہے سالگرہ۔ اس آکھیا کہ نادیہ نوں لازمی نال لے کے آویں۔ تے نادیہ نوں میں نال لے کے جاونا تے باجی پچھے نا کہ نادیہ کدی آ، تو آکھنا کہ میرے کول آ۔ تے بھئی توں بڈھے بندے کول ضرور جھوٹ بولاونا نے۔ ڈائریکٹ باجے نال جا کے گل کر لاں۔ میرا پیو تے ڈھوندے آکھن، نہ، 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 نادیہ تیرے نال نہ جاوے۔ نادیہ تیرے نال ٹرے، میرے دل نوں کجھ ہوندا ہے۔ اس میرے نال ٹرن نہیں دیونا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ آ منت والی گل ہے، سالگرہ ہے تے اسی جانا ہے تے آنا ہے، کونی اتنی سی 2-3 گھنٹے۔ چلو جی، میرے والے کول اس پچھیا نا، ہاں۔ تے میں آکھساں پئی میرے والی آئی آ، تے اس پچھیا پئی کدے، تے میں آکھساں پئی کدے کم گئی۔ کم نہیں، ہاں۔ تے آون وی کریا ہے۔ دل نہ گھتیا ہے۔ دل نہ، ہاں، کیونکہ اس وی تینوں پتہ ہے پچھوں کم دھندے تے نکلنا ہوندا ہے۔ ٹھیک ہے میری بی، جا، میری ایہہ طبیعت خراب ہے۔ ہاں۔ واہ میرے اللہ۔ انہاں تئیں بکھے گھروں چا کے تے رج تے بہوا چ دیندا ہے۔ باجی۔ ہاں۔ نادیہ کدھر گئی؟ نادیہ کدھر جاونا، پئی آہندی ہے میں ابے ال جاؤں۔ تو سمرن جیہڑی اور لاون آئی، آئی تے توڑ۔ ہن فون کر کے پچھوں اے۔ ہیلو۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام چاچا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ہاں، بس گزارا مزارا ہویا جاندا۔ نادیہ آ گئی؟ ہاں، نادیہ آ گئی۔ اچھا، چلو ایہو پچھنا۔ ہاں، پریشان ہون دی کائی لوڑ، میں آپ سدوایا۔ چلو ٹھیک۔ ہاں، ٹھیک، اللہ۔ وگ گئی ہے، پہنچ گئی ہے پیو نے۔ گل سن میرا ویرا۔ خیر، نہ اس تے کوئی بہن ہے تے نہ اس تے کوئی بھرا ہے۔ صحیح۔ او جانی اکو اک پیو ہے۔ خیر۔ اکو اک پیو ہے تے ایتھے رہیا کرے نا تیرے کول۔ اکو اک پیو، تیری تاں کردی نہیں ایتھے بہہ کے۔ جدوں ہوندی نت پیو کول وڑی ہوندی، جدوں ہوندی نت پیو کول وڑی ہوندی ہے۔ اچھا گل سن، او ہے بالاں والا ذہن۔ تے توں سیاݨی ہن، سمجھایا کر۔ او بالڑی کوئی نہیں میرا بھرا، توں بال ہے۔ او بڑی سیاݨی ہے۔ بڈھی کھپ گئی او۔ توں نو اونوں جاندا۔ او کیہڑے کیہڑے رنگ کڈھ لیندی ہے ایتھے۔ جے میں میرا بھرا سمجھاواں تے تیرا بھرا میرے گل پوندا، توں کیوں سمجھائینی اونوں؟ اچھا ٹھیک ہے، کوئی نہ گل کری، میں ہن آپ۔ گل سن میری، کدھر جاویں، میریاں گلاں سن کے اٹھیں اتھوں۔ جے کہندا نہیں ڈھلی ڈور ہووے نا، اونوں چھک کے رکھنا چاہیدا، جے ڈھل دے چھڈے نا، او مڑ گئی۔ نالے میری گل سن، آ کبوتر جیہڑا بلی نوں ویکھ کے اکھیں نوٹ جاندا نا، انجے توں وی نوٹی کھلا، کوئی اکھیں کھولو، او کوئی اوندی ڈور چھکو، انج ڈھل نہ دیو سونو۔ کاوڑ جاندی ہے، رولا کڈھ۔ کاوڑ جاندی ہے۔ توں سمجھا تے ہٹ کے توں شروع ہو گئی۔ میں کیویں سمجھاواں اونوں؟ میں اونوں سمجھا کے اپنے گل پاونا۔ او تے بھئی ودھی ہوئی ہے زیادہ۔ توں اونوں ڈھل دتی کھڑا، او جدے ایسے زبان نال سمجھیندی جیویں میں نہیں سمجھیندی۔ اے حال ہے، میں تاں، توں نہیں سمجھنا، توں کملیا راہنا ای۔ اس نال کسے دن تیرا نک وڈھا چھڈنا تے اودوں پتہ لگنا ای۔ تینوں بہوں واسطے پیار آندا ہے۔ ایہہ نادیہ کیندے نال چڑھی جاندی؟ تے نال ایہہ بندہ کون ہے؟ نہیں سمجھ آندی پئی۔ چلو کر لینے۔ کہ میں رات آئی نا، میں تینوں 2000 روپے وتا تھا۔ میں بڑی مجبوری ہے، تو گھر دی دے کپڑے لینے۔ 4000؟ اچھا، 2000 توں دے، 2000 میں کتھوں توں منگ لے جاواں۔ چلو ٹھیک۔ کی کردا پیا؟ آ ایتھے لکڑی آکھیا ہے یار، ایہہ جا کے۔ او تیری کدوں اکھیں کھلن نو؟ تے تینوں میں کیویں سمجھاواں تینوں؟ او گھر دی دا پیار انھیاں کیتا ہویا ہے۔ ہن کیوں ہتھ دھو کے میرے مگر پے گیا میرے گھر دے، توں تے تیری سمانی؟ اچھا، اسی پے گئے آں۔ او اج او کسے مرد نال چڑھی ہوئی ہے سکوٹر تے، 125 تے۔ دماغ تیرا ٹھیک ہے؟ میں پاگل ہو گیا۔ کیوں نک وڈھاؤ؟ کیہو جی گل کردا؟ اس کیوں 125 کیتی؟ او چاچے ول گئی ہوئی ہے۔ تو بندہ وی ساڈا نہیں، نہ ساڈا برادری دا۔ تے او تاں چاچے ول گئی ہوئی ہے۔ او تاں کہ میں اپنے پیو ول پئی جانا۔ میں ایویں بھونکدا پیا۔ تینوں سمجھ نہیں آندی پئی۔ اچھا، میں پچھ لینا۔ او کسے نوں آکھیا اس نے وی اتھوں چل۔ توں کی ہے میرا؟ بھرا نا؟ ہاں۔ تے میتھوں ایہہ گل برداشت ہوندی ہے؟ اچھا، اچھا، میں پتہ کردا، میں چاچے ول۔ نہ پریشان ہو، آ لکڑی لئی جا۔ اچھا، نوں پتہ نہیں کدوں سمجھ آونی ہے۔ اس تاں ساڈے رکھدے مار چھڈے نو، بے غیرت نہ ہووے تاں۔ توں دس کے کوئی نہیں گئی؟ میں دس کے گئی ہے، سمران دے نال گئی ہے، تے کسے کم جاونا نے۔ آ نہیں گئی۔ تے تیرے نال تے کوئی نہ، تو تے آکھیا کہ میرے نال۔ تے میں تینوں دسیندا پیا کم گئی آ، سہیلی اپنی نال۔ موٹر سائیکل والا۔ کیہڑا موٹر سائیکل والا؟ سمرن تے توں نال بیٹھے۔ او کوئی سمرن دے جانن والا ہا، تے اونوں اسی آکھیا سانوں گھر تیکر لاہ۔ تے توں اوہدے نال کیوں بہہ گئی؟ اتنا کاوڑیا نا میرے نال، توں کھپیا جا۔ اوئے تے بہہ کے گل کرو، کھلو پچھے کھلو۔ ایہدا کوئی کم اے جو تیرے نال آئی اے؟ چلو اوہدے نال ہی وگ گئی۔ ایہدا کوئی کم آ کسے موٹر سائیکل والے نال؟ اچھا، کون آ جیہدے نال گئی ہے بہہ کے؟ توں جے سمرن نال اتھوں گئی ہے تاں کون آ؟ ابا توں چپ رکھ، اینوں کرن دے، بول، بول۔ او پریمی ڈھیر سارا کاوڑیا تے میرا دل ہے، میری گل۔ پریمی نال میرا نکاح نہیں، میرا نکاح تیرے نال ہے۔ ہن کاوڑ چڑھدی ہے، ہن توں غیر محرم نال بہہ جاویں موٹر سائیکل۔ اوندے نال میری سہیلی وی بیٹھی ہوئی آ، میں کوئی کلی نہ ہوں بیٹھی ہوئی۔ جے اگر ڈھیر ہی تکلیف۔ اچھا، گل سن، گھر جانے آں، اوتھے جا کے گل کرتے آں۔ کیہڑے گھر؟ میں تاں نہیں جا سکدی تیرے نال، تے نہ ہی میں ہور کوئی جاونا ہے۔ کیوں؟ او چھورے، تیرا سائیں ہے۔ ابا توں چپ رہو۔ اے اگے وی تیرے غلط فیصلے ہن، تیرے گھر وی غربت ویکھی، تے اتھے وی جا کے میرے نال اوہی حشر ہوندا پیا۔ میں اپنی آزاد زندگی چاہندی ہاں، بات ختم۔ میرا پتر۔ آزاد ہی ہے، میرے کول رہ کے وی آزاد، میں کدے تیری جاون توں روکیا کدے؟ ماجد، عزت تے شرم نال نا مینوں طلاق دے دے، میں تیرے نال نہیں رہ سکدی۔ او بے وقوفا، تیرے حیا کوئی نہیں، پیو دے سامنے طلاق پئی منگدی ہے۔ ابا، میں جو گل کردی پئی ہاں، میں صحیح کردی پئی ہاں۔ میں ہن ہور غربت نہیں کٹ سکدی۔ بس۔ اچھا، گل سن۔ ہتھ نہ لا مینوں۔ گل سن، گل سن۔ پیو دے گھر وی تاں غربت ویکھی ہے۔ تے میرے گھر ویکھ لئی تاں۔ تے اللہ دیہہ وی چنگے لائے اس۔ تیرے چنگیاں دیہاں نوں ویہندی رہواں تے تیرے نال گزارا کردی رہواں۔ پیو تاں میں تبدیل نہیں کر سکدی، گھر والا تے تبدیل کر سکدی ہاں نا۔ ٹھڈا ماراں تے تیرے ورگے کئی ماجد باہر آ جاون۔ سمجھ آئی؟ تے تیری مہربانی ہے، مینوں عزت نال طلاق دے دے۔ اگر توں مینوں عزت نال طلاق نہ دیسیں تے میں جا کے کچہریاں چ لینی۔ نادیہ، میں تینوں گل دساں، جیہڑیاں عورتاں جیہڑیاں نا مرد تبدیل کردیاں نا حالات تبدیل کرن واسطے، او عورتاں نہیں ہوندیاں۔ ہمیشہ مرداں نال رل کے حالات تبدیل کرنا چاہیدے۔ او عورتاں ہوندیاں، او عورت نوں ہوندی جیہڑی مرد تبدیل کرے۔ چلو۔ میں تینوں ہن لے وی نوں جانی۔ چل، ٹھیک ہے۔ تیرا پتر۔ ابا بس، تیری مہربانی، چپ کر۔